امام حسین دا قافلہ مدینے تو مکے والے جا رہا حسین اللہ دا ذکر کری جا رہا قافلہ مکے پہنچیا حسین اللہ دا ذکر کری جا رہا قافلہ کربلا والے جا رہا میرا حسین اللہ دا ذکر کری جا رہا کربلا وچ ڈیرے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہا تین محرم نو ڈیرے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہا 7 محرم نو پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہا او دے ابا دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا او دے اکبر دیاں بوٹیاں ہو گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا او دے اصغر دے حلق کی جو تیر لگیا حسین اللہ دا ذکر کری جا رہا او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دے ذکر تے کنا سکون پیا مل گئے کہ سر دے دی نوک تے چڑھیا ہے او اللہ دا ذکر کری جا رہے کری اگر انہوں ہی اطمینان کہندے نے کہ کائنات لٹی گئی پر او اللہ دا ذکر کری جا رہے انہوں ہی نفس مطمئنہ کہندے نے کہ شاہ جی آنکھ دے سامنے پتر چلے گئے اور آسان کرا گھر چ ایک میت ہوئے تے رات نیند نہیں آؤں گی او دے بیڑے چ 71 لاشاں دا ڈھیر لگے تے بیگانے ایک بھی نہیں سامنے پتران دیا لاشاں سجے پاسے بیران دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں تے پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں دے ڈھیر چ کھلو کے نا تے بڑے اطمینان نال آسمان وال ویکھ کے فرما دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کر دیواں پتر دی لاش تے کھلو کے آسمان وال ویکھ کے فرما دینے راضی ہیں کہ ہور دیواں تو آواز آئی حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دی عالم اکبر دے کے بھی راضی ہوں اصغر دے کے بھی راضی ہوں قاسم دے کے بھی راضی ہوں عباس دے کے بھی راضی ہوں خود دے کے بھی راضی ہوں وہاں بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں حبیب ابن مظاہر دے کے بھی راضی ہوں مدینہ چھڑ کے بھی راضی ہوں پیاسا رہ کے بھی راضی ہوں سکینہ روتی ویر کے بھی راضی ہوں میں دے چڑھ کے بھی راضی ہوں دس تو راضی ہیں اللہ نے رضا فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرمایا اجے بھی میری رضاواں پوچھن والے آؤ تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی ہن تے جڑا تیرے نام دا نعرہ مار کے مر جائے کوئی سوکھا سی راضی رضا بچ رہنا بڑا ہی محال ہے پچھ چکے آئے پار سارا ہی زہرہ دلالے میری ملت نوجوانوں امام علی مقام نے کربلا دے اندر ویکھو کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے کہ جانا دی منڈی حسین لا کے دین نانے دا ویکھدا ہی لے لے آئے اکھا جڑی قیمت نانے دا دین بچے میں بچاواں گا میرا اصغر بھی لے لے اکبر بھی لے لے پھر قاسم بھی لے لے عباس بھی لے لے قاسم و عباس دیکھے بھی نہ سید ڈولے آتے ہاریا اکھا تیرا دیتا تینوں دیتا تیرے اٹھو ہی وارے آ قرآن اللہ نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا میں حکم دینا کہ جدی امانت ہوئے انہوں ہی دے دیا کرو واہ حسین تیری امانت داری تو صدقے جاواں کربلا چ کھلو کے آکھیا اکبر تیری امانت تینوں ہی دیتا اصغر تیری امانت تینوں ہی دیتا قاسم تیری امانت تینوں ہی دیتا عباس تیری امانت تینوں ہی دیتا پھر قاسم و عباس دیکھے بھی نہ سید ہاریا آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا تیرے اتو ہی واریا میری ملت دے نوجوانوں کچھ بے بچا کے نہیں رکھیا تو آواز ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرمایا ہن لوٹ اپنے پروردگار وال اس حالت وچ کہ تو ان تے راضی ہے او تیرے تے راضی ہے شاہ جی ہو رہے آئی ٹائم سی جدو قرآن کہہ رہے سی ارجعی ہن لوٹ
ہن لوٹ آ اپنے رب کو ارجعی الی ربک راضیۃ مرضیہ حسین ہن لوٹ آ اپنے پروردگار والی اس حالت کہ تو او دے تے راضی ہے او تیرے تے راضی ہے لوٹ آ اپنے پروردگار والی تینوں او دا کی حوصلہ سناواں او جنوں عباس ورگے ویر دا ایک بازو ایتھے ملے تے ایک بازو اوتھے ملے جڑا کربلا دے میدان چ ویراں دے بازو تے پتراں دیاں بوٹیاں پیا کٹھیاں کردا تے پھر بھی ڈولیا نہیں میری ملت دے نوجوانوں میں سیالکوٹ دے تحصیل بازار وچ ایک وڈیرا جا بابا ویکھیا او بابا سارے بازار ٹریا جاوے تے نالے رووے تے نالے آکھے ہائے او میرے پترا ہائے اوے میرے پترا ہائے او میرے پترا میں پوچھے کون ہے لوگ آکھے آسی صاحب سرکاری سکول تے گورنمنٹ سکول دا ہیڈ ماسٹر ہے ڈبل ایم اے تعلیم ہے پر ایدہ ایک جوان پتر مر گئے تے بابے دا دماغی توازن بگڑ گئے تے بابا پاگل ہو گیا تے گلیاں بازار چ نہیں کہتا پھردا ہائے او میرا پترا ہائے او میرا پترا میں کہا ایک پتر گیا ہے تے آ حالت ہو گئی ہے قرآن کہندا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماتا یعقوب دا ایک یوسف بچھڑیا تے رو رو کے یعقوب دیاں اکھاں نبینا ہو گئیاں وہ ایک پتر گیا تے بابا پاگل ہو گیا ایک پتر گیا تے یعقوب نبینا ہو گئے حسین تیرے حوصلے تو صدقے جاواں سارے ہی ٹر گئے سارے یوسف ہی ٹر گئے تے آسمان وال ویکھ کے اجے بھی پوچھدے نے اجازت ہوے تے ہور دیواں ہور بھی دیواں یار پچھلے مہینے تساں عید منائی تے ابراہیم تے اسماعیل دی یاد منائی ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی ایک پتر تے اکھ تے پٹی بن لئی اکھے دا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا ایک پتر دینا سی تے دتا وہ بھی نہیں انہوں بھی اٹھا کے گھر لے گئے پر اکھ تے پٹی بن گئی کوئی پاگل ہو جاتا کوئی نبینا ہو جاتا کوئی اکھاں تے پٹی بن لیں گا حسین تیرے حوصلیاں تو صدقے جاواں نہ اکھ تے پٹی بنی دماغی توازن دا حال ویکھ مسکران دے جا رہے پتران دیا لاشاں تے بھی حسین ڈولیا نہیں نوجوانوں کیڑا رنگ دیواں ایک دیوان لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں بھائی ایک دیوان لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیوان لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں اے کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں بابا بلے شاہ نے فرمایا عشق آپ بھی اولا یہ کم بھی اولے یہ کچھ چھڑتا نہیں ہوتا جدے پہ جاوے پلے یہ جدو آ جائے نا جدو عشق آ جائے پھر یوسف ورگے گورے بھی وقا دیندہ ہے تے بلال ورگے کھانے بھی وقا دیندہ ہے یہ پھر نبی دے موڑے ہم تے بھی چڑھا دیندہ ہے تو نبی دے موڑے تے کھیڑن والے نو نیزے دی نوک تے بھی چڑھا دیندہ ہے یہ عشق بڑا ڈاٹا ہے ایمینی بابا بلے شاہ نے فرمایا آپ فرما دینے عشق آپ فرما دینے عشق سوکھا نہیں سجنا نبھائی دا عشق سوکھا نہیں سجنا نبھائی دا عشق سوکھا نہیں سجنا نبھائی دا کدے کدے دید لئی کدے کدے دید لئی سولی چڑھ گئی رام بھائی کدے کدے دید لئی سولی چڑھ گئی رام مولانا روم فرماندے نے تلواراں دو ہوندی ہیں ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار فرماندے نے فرق ہے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیندی ہے میری ایمانداری نہ مدرسہ تے سچی گل کراں او جڑے لوہے دی تلوار دے نال او دی راہ چ قتل ہو گئے
وہ کربلا والے بھی زندہ نے تے جڑے او دے عشق دی تلوار نال قتل ہو گئے او بابا فرید بھی زندہ نے تے داتا صاحب بھی زندہ نے وہ بھی زندہ نے میری ملت دے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ نانے دے موڈے تے بھی کھڑے تے نیدے دی نوک تے چڑھ کے نانے دے موڈے تے کھڑیاں دا بدلہ دے حق بھی ادا کیتا شاہ جی میں نہ پڑھیا کرنا ہوں کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا میں نے صبح دے لوگاں دے فون آ رہے کوئی فیصل آباد آ رہا کوئی جھنگ تو آ رہا کوئی چنیوٹ تو آ رہا بڑے بڑے دور دراز دے سفر کر کے احباب آئے ہو انہیں سارے میں نے علامہ دینا کہ آسی صاحب ساڑھے علاقے چینی سبحان اللہ کروا جاندے ہو تے چنیوٹ والے توڑے کل بولو ہی نہیں اور میرا دل کردہ میں ذکر کرنے لگا مرشدہ دے مرشدہ دے مرشدہ دے مرشدہ دے مرشدہ بے مرشد نال میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ سیانے کندے نے جدہ کھائیے او دائی گائیے جدی امی نے دس کے بھیجے کہ تو پہ پلے آئی حسین دے نانے دے لگر پہ سننی ماں دے پتر بولے سبحان اللہ میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہاں نا تارا جدہ مرشد حسین ہے نا تو اے اج کر کے ہاتھ چکے نارا مار کے آنکھ حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولے آج تارا بھائی تارا سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا بھائی تارا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا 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 حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے یہ ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے حدیث پاک دے آگائے جنتی جنت کے چلے جان کے دوزخ چلے جان کے اچانک دوزخ جنت نہ کبے گی آج تیرے پلے کی ہے جنت دوزخ بھی کبے گی تیرے پلے کی ہے دوزخ کبے گی بڑے بڑے بادشاہ میرے کول نہیں آج فرعون میرے کول آج نمرود میرے کول آج شداد میرے کول آج حمان میرے کول نہیں جنت تیرے پلے کی ہے اللہ جنت میں فرمائے گا دوزخ میں کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے اسی جنت سے جا کے فخر کرنا ہے جنت حسین لے کے فخر کرے گی میری ملت دے نوجوانوں ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ایڈے لاڈا نہ پلیا مولانا جامی فرماتے ہیں اللہ نے میرے نبی نے پتر دیتا تو میرے نبی نے پتر دا نام رکھا ابراہیم چنیوٹ والے پگو موڑ والے میں نے سچی دسیو او کتنا کو سونا ہوئے گا وہ جڑا محمد دا پتر ہوئے گا شاہ جی میں دملہ تبدیل کر لگا سارے نو سمجھ آ جائے او جے یعقوب دا یوسف ایڈا سونا ہے محمد دا ابراہیم کتنا کو سونا ہوئے گا آجے بھی سبحان اللہ نہیں آکھیا او کننا کو سونا ہوئے گا وہ جڑا محمد دا پتر ہوئے گا میرے نبی نے فرمایا جے قدر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا پر چونکہ نبی کریم خاتم الانبیاء نے اس واسطے اپنے مصطفیٰ دے پتر بچپن کی واپس لے لے نبی کریم پتر نو بائیں زانوں تے بٹھا کے منہ پہ چم دے پیار پہ کر دے تے امام حسین بھی آکے نہ تے نانے دے دائیں زانوں تے بیٹھ کے ان حضور ایک واری پتر دا منہ چم دینے تے ایک واری دوترے دا منہ چم دینے جبریل دروازے کھڑے سید عالم نے بیٹھ کے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی یا رسول اللہ فرمایا سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی حضور نے فرمایا ایک سجی آنکھے ایک کھبی آنکھے تو کہ خیر البشر کی آنکھ کا تارا
حسین ہے تے کھبی تے سجی چ فرق نہیں آندا تمہیں اکھاں اکھو دیاں پیاریاں ہوندیاں فرمایا پتر بھی پیارا تے دوترا بھی پیارا عرض کی سنیا تیرا رب فرماتا ہے تے جڑے تینوں پیارے سانو بھی پیارے تے انج نہ کریے ایک پیارا تسی رکھ لو تے ایک پیارا سانو واپس کر دیو میرے نبی دیاں اکھاں چ اتھرواں دی کتارے جی میں تصویر ٹوٹ جاوے تے تصویر دے دانے گر دے نا اج میرے نبی دے آنسو گر رہے ایک باری پتر وال ویکھیا ایک باری دوترے وال ویکھیا کیڑا دیواں کون ہے ولی نے روکے فرمایا جبریل میرا پتر ہی لے فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا پتر گیا میں رواں گا حسین گیا ذرا روے گی فرمایا میں آپ رو لواں گا میرے کو ذرا روتی ویکھی نہیں جانی تین دن دے بعد نبی دے پتر دا وصال ہویا نبی کریم اپنے پتر دی لاش چک کے روندے رہے کدے پتر دے لب چمدے نے کدے پتر دے رخسار چمدے نے یہ ٹر گئے نے دلدار دلاں دے یہ بدنو چکے مہارا اجڑی بستی ندری آوے یہ کٹ دیتی جدے یارا نبی کریم اپنے پتر میں دفن کر کے گھر آئے امام حسین بچیاں جیسے کھیل دینے سرکار نے بازو پھیلا لے فرمایا جانانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کر چھڑے آئی حسین آکے نانے میں جب ہمارے آؤ عرض کی تی نانا رونا تو تے ایک قربان کی دائیں گیلایا لین دے میں سارے قربان کر دے ایک بار ہے لیکن میں تیرے تو سارے ہی وار دے مانگا پھر سارے ہی وار دیتے میری ملت نوجوانوں 18 سال دا اکبر بھی دیتا تے 6 مہینے دا اصغر بھی دیتا 18 سال جڑے درخت نو پانی دیتا ہوئے نا وہ درخت بھی کٹن نو جی نہیں کردا تے جن نے 18 سال اکبر ورگا سونا لال پالیا ہوئے میری ملت نوجوانوں آکھیا اکبرہ تم باپ نو بڑا ہی پیارا ہے پر کی کرن نانا تیرے نالو بہت ہو پیارا پتر وار دیتے واروں باری سارے ٹر گئے تے مڑوار حسین دا آیا کوئی آئی ویلا سی تے میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو خیمے جو نکلنے لگے نا ایک ایک نو مل کے فرمایا شہربانوں تو ایران دی شہزادی سے تو مدینے آئی تے لوگ ایران دی شہزادی دا جشن منانا مدینے آئے کہ دیکھو ایران دی شہزادی آئی ہے مدینے تیرا نکاح میرے نال کیتا گیا تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا جی او شہزادی ایران دی ہے نا تے سونیا تو شہزادہ دنیا دا بھی ہے تے جنت دا بھی شہزادی دا نکاح شہزادے نال کیتا فرمایا تیری میری زندگی کٹھیاں گزر گئی فرمایا ہون اجازت دینا کہ چاہمیں تے ایران واپس چلی جا اج میرے کو موت تو علاوہ کچھ نہیں ظاہری طور تے میں موت تقسیم کر رہا ہوں مگر اصل وچ میں جنت تقسیم کر رہا ہوں عرض کی لجپال جی میں دنیا چ نہ رکھیا جے نا نانے دا واسطہ جنت بھی نال ہی رکھیا جے عرض کی سونیا میں تیرے تو سب کچھ وار بیٹھی ہوں عرض کی لجپال اس عورت دے حوصلے کی سناواں مجھے سامنے دا سہاگ اجڑ جاوے تو استقامت نہ کربلا دے میدان تے ٹبے تے کھلوتی ہوے سیدہ زینب دے سر تے ہاتھ رکھ کے فرمایا اس ماں دی بیٹی ہے جس ماں دے بوے دے اولے جبریل کھڑا سی تے رسول کریم نے فرمایا جبریل اندر آ جا تے جبریل عرض کی کملی والے اکھی میں آواں بیڑے چ تیری زہرا بیٹھی ہے حضور نے فرمایا تو تے فرشتہ ہے تو تے آ جا تے جبریل دروازے دے اولے ہو کے عرض کی سونیا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرا دا حیا اپنی جگہ فرمایا اس ماں دی بیٹی نے جدے کل فرشتے حیا کر دے رہے اپنے پردے دا خیال رکھے میں چلے ہاں میرے بعد بڑے مرحلے آنے نے روندے ادھو رو لے آجے زینب نے عرض کی تھی ویرہ تو نیدے تے چڑھ کے قرآن پڑھ کے دس جاویں کہ تیرے ورگا ویر کوئی نہیں تے پردہ کر کے ماں بھی دس جاواں گی میرے ورگی ہمشیر بھی کوئی نہیں تے تسلی دے کے فرما دیا سونیا تسلی نہ جا یا تو پتر دین تو بارے نے نا میں پتر ویر تو بارے نے جنہ موقعہ تے عورتاں وین کر دیا انہ موقعہ تے زینب سجدے پہ کر دی سی والدی دیئے میں تیری عظمت تو صدقے تیرے حوصلے تو قربان جاواں
میرے امام نے زین العابدین نو سینے لایا، فرمایا اٹھ پترا، میرے کو وراثت لے لے جڑی میں نانے کو لئی ہے تے ساری کائنات نے سیدہ نے تیرے سینے چ فیض لینا ہے۔ میرے امام نے آخری ویلے انج کر کے سیدنا زین العابدین اٹھا کے سینے لایا، جڑا فیض نانے دی زبان چوس کے لیا سی نا، اس سینہ بسینہ سید نے سید دے سینے چ منتقل کیتا۔ فرمایا قیامت تک تیرے چ نسل بھی ٹرنی ہے تے ولایت بھی چلنی ہے۔ میرے امام ٹرن لگے تے زین العابدین نے عرض کی بابا میں بھی جاواں، میں بھی تو پتر ہی نا۔ فرمایا نہ، تیری قیامت تک میری نسل تیرے تو چلنی ہے، تیرا حصہ کوئی نہیں۔ عرض کی جدو اکبر نے سینے دے پھٹ وکھائے، سنیا جدو اصغر نے حلق دا تیر وکھایا، جدو قاسم نے ٹوٹیاں پسڑیاں وکھائیاں تے عباس نے بازو کٹے وکھائے، زینب نے اونا محمد وکھائے، تو میں کی قیامت نو دادا جی نو وکھاواں گا۔ فرمایا پترا میں تیری بھی جاگیر چھڑ چلے ہاں، تھوڑی دیر بعد میری سواری خالی ہونی ہے۔ میری سکینہ نے ابو ابو کہہ کے رونا ہے، انہوں سینے لا کے پیوں والا پیار دے میں وہ تیرہ دے نشان وکھان گے تو قیامت نو اپنی زنجیرہ دے نشان وکھا لے گے۔ پترا جب بڑے مرحلے ہونے ہیں، میرے امام نے زین العابدین نو بھی آخری ویلے تسلی دیتی، پیار کیتا تے فیض تقسیم کیتا۔ ٹرن لگے نا، آخری باری مڑ کے میرے امام نے خیمے اول ویکھیا تے فرمایا بولیا چلیا معاف کرے ہو، میں حسین چلیا۔ سیدہ زینب توڑ کے انہوں محمد دی لاش تے لیٹ گئیاں تے فرما دیاں وے اٹھو، وے ماموں ٹر چلے جائے، جاندے ماموں نو روک لو۔ حضرت امام قاسم دی ماں فرما پتر دی لاش تے لیٹ گئی تے ہلا کے فرما دیاں قاسم پترا اٹھ چاچو ٹر چلے، جاندے چاچو نو روک لے۔ حضرت لیلا اپنے پتر علی اکبر نو فرما دیاں اکبر پترا اٹھ تیرے لاڈلے بابا چلے نہیں، روک لے جاندی وار بابا نو۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی لاش تو کلو کے زینب فرما دیاں عباس تیرا ویر تے تیرا پیر ٹر چلے آئی، اٹھ جانی والی حسین نو روک لے۔ امام اپنے خیمے چکی ٹرے، او چنیوٹ والیو انج لگ دا جی میں جسم تو روح نکل چلی ہے، جی میں پھلان جو خوشبو نکل کے جا رہی، سارے خیمے چو کوہران مچ گیا۔ میرے امام نے اپنے نانے دی دستار سر پہ رکھی، جبا امام حسن دا پہنیا، پٹکا امیر حمزہ دا بدیا، تلوار مولا علی دی پکڑی تے سیدہ زینب فرما دیا دو گڑیاں ٹھہری، پرانے جو صندوق جو کہ چٹی چادر نکالی تے مونڈیا تے رکھی تے فرما دیا نے چاندی واری امی فاطمہ دے کے گئی سی تے اماں نے فرما سی جدو دولہ بڑھ کے کربلا وال حسین ٹرے تے انج کری کلیاں تے چادر فاطمہ دا حصہ رکھ دے ہوئی، متھا چمکے فرما دیا دولہ پہ لگنا ہے، بڑا ہی سونا پہ لگنا ہے۔ واہ زینب تیری عظمت تو صدقے، میرے امام ٹرن لگے نا تے اکھاں چ نکھنے کے اتھرو تے زینب ویکھ کے فرما دیا نے ویراں تے رویا نہیں، پتراں تے رویا نہیں، تے اپنی باری کیوں رویا ہے؟ سر تے ہاتھ رکھ کے فرما دینے نانا یاد ہے، نانا یاد ہے، فرما دیا نانا کیوں یاد ہے؟ فرمان لگے نانا یاد آئے نے جد میرا نبی نوح آئی، جبریل براق لیا آیا، جد علی والے خیبر چل آئے، نبی پاک نے آپ چڑھایا، آج کوئی نہیں واگا پکڑنا والا، جدوں وار حسین دا آیا، پھر خیمیاں بچھا بولی زینب، اس فرصہ منہ پہ پایا، پکڑ رکھا گھوڑے دیا کے لے چڑھے مڑی دیا جایا۔ اس بہن نے تھپکی دے کے بھی ٹوٹو رہا، میرے امام خیمے چو نکلن لگے تے اچانک خیمے چو آواز آئی تو انہوں امی دا واسطہ اجے نہ جایا۔ میرے امام نے غور کیتا تے یہ آواز حضرت ام رباب میرے امام دی لاڈلی بیوی دیئے، واپس آ کے فرمایا رباب میں سارے نو ودیا کر لیا، کیوں بلایا؟ عرض کی تھی میں اپنے لئے نہیں بلایا، آپ ایک سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے، انہوں ہوش کرا جو دیاں والے بیٹھے ہو، انہوں دیاں نو پیمہ تے بڑے مان ہو دنے، تو سب عید گزاری نا، تو سب نے بیڑے جو بکھیا ہوئے گا بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے،
عید آوے تے ویراں کولوں کپڑے نہیں منگدیاں بڑے باپ نو کہندیاں نے ابو جی کپڑے لے دیو کہ تیاں دا مان باپ ہوندے نے او کو بھائی اپنی بہن نو چھڑک مار دیوے نا تے بابا تڑپ کے کہندا نہ جھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی دا پیو اجے جوندا ہے اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوندا رہے تیاں دا مان باپ ہوندے نے تے او تے دھی ایڈی لاڈلی سی او تے شہزادی سی انہاں تے کدے دکھ ویکھے ہی نہیں سن انہاں تے دکھ ویکھے ہی نہیں پر ادھی رات دا ویلا تے ماں نے مدینے جگا کے آکھیا اٹھ سکینہ تے اسی مدینہ چھڑ کے چلے ہاں شاہ جی عمرہ کرن جائیے تے 10 دن مدینے رہنا ہے 10 دن مدینے رہ کے جدو حاجی مدینہ چھڑ کے ٹر پے نا تے گڈیاں چ بیٹھ کے آخری باری جدو گنبد خضرا نو مڑ کے حاجی ویکھدے نا تے حاجیاں دیاں چیخاں نکل جاندیاں نے تے حاجی مڑ کے کہندے نے کملی والیا پتہ نہیں پردیسیاں مڑ آنا کہ نہیں آنا تے مدینے دیا مائیا ساڈا آخری سلام قبول کری کملی والیا جلدی بلا لیا جے پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا حاجی مدینہ چھڑ کے ٹردا چیخاں مار کے روندے بچے نے اٹھ والے سچی دسیو او جڑا 10 دن مدینے گزار آوے او دے کولوں تے مدینہ چھڑیا نہیں جاندا اونے کیویں چھڑیا ہوے گا او جنے 56 سال مدینے گزارے ہو جدا نانا مصطفیٰ مدینے ہوئے جدی زہرہ ماں مدینے ہوئے جدا حسن ویر مدینے ہوئے انہیں کو مدینہ سوکھا تے نہیں سی نہ چھڑے ادھی رات ویلے ماں نے جگا کے آکھیا سکینہ اٹھتی ہے سی مدینہ چھڑ کے چلے ہاں 450 کلومیٹر سفر کر کے مدینہ تو مکے آئی وہ بچی نہیں روئی وہ مکے تو ٹری وہ کربلا آئی وہ نہیں روئی وہ کربلا چ ڈیرے لگے وہ نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا وہ نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی وہ نہیں روئی عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں وہ نہیں روئی وہ دے سامنے اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے شادی وہ نہیں روئی وہ دے سامنے اصغر دا پگوڑا خالی ہو گیا وہ نہیں روئی وہ نہیں روئی وہ کیوں نہیں روئی وہ اس واسطے نہیں روئی کہ میں ابو دی لاڈلیاں کہ میں رو پئی نا تے میرے ابو رو پینے نے نہیں روتی کہ تیرے میرے ابو نہ رو پینا میرے ابو نہ رو پینا باپ دا حوصلہ بن کے کھڑی رہی پر جدو ابو ٹرے نا وہ چیخ مار کے بے ہوش ہو گئی وہ دے صبر دے سارے بندن ٹوٹ گئے میں نے 25 سال ہو گئے خطابت کر دیا میں روز گھرو شام نو نکلنا تے میری بیٹی میں نے روز پوچھ دیئے بابا آج کہاں جا رہے ہیں میں کہنا بیٹی میں فلان شہر جا رہا ہوں تے میری بیٹی جھٹ پوچھ دیئے بابا صبح کب آئیں گے انہوں دسنا بیٹی میرا اینا لمبا سفر ہے میں اینے بجے آؤں گا تسی کماں تے جاندے ہو تیاں پوچھ دیاں کتھے چلے ہو اور باپ بیٹی نو آکھے نا میرے کپڑے استری کر دے تے بیٹی دا سوال ہوندے ابو جی کتھے چلے ہو باپ کہتا میں فلان جگہ چلے ہوں تے بیٹیاں جلدی پوچھ دیاں ابو جی کدوں آؤ گے اور حسین دی تھی بھی پوچھیا ہوئے گا ابو جی کتھے چلے ہو کہتی ہے میں کربلا چلے ہوں تے سکینہ پوچھیا ہوئے گا ابو جی کدوں آؤ گے کیونکہ انہوں پتہ سی جڑا جاندہ آؤندہ ہی کوئی نہیں انہیں پوچھیا تے ہوئے گا نا بابا کدوں آؤ گے میرے امام سینے لا لیا بے ہوش ہو گئی متھا چمیا میں لاہور ایئرپورٹ تے کھڑا سا میں انگلینڈ چلے آ میں جوان بچی بے ہوش ہوئے لوگ پانی پلا رہے میں پوچھا بچی نو کی ہوئے کہنے لگے اسی صاحب یہ دا ابو دبئی ٹر گیا ہے وہ مل کے ٹریا تے بیٹی نے باپ دی کنڈ ویکھی ہے نا چیخ مار کے بے ہوش ہو گئی میرے خیال آیا یہ دے ابو تے 2 سال بعد آ ہی جانا ہے یہ روندی ہے او کیویں روئی ہوئے گی جنہوں پتہ سی ابو ٹر گئے مڑ آنا کوئی نہیں او کیویں روئی ہوئے گی دن دن دی بھوکی تے پیاسی بھی سی دکھ زمانے دے دل وچ سی پر روندی نہیں سی پاپا ٹرے تے چیخ مار کے بے ہوش ہوئی امام آ کے گودی چ اٹھایا متھا چوم کے فرماتے نے سکینہ بیٹی اٹھ بابا ٹر چلے نے جاندی باری آخری باری بابا کہہ لے ساری زندگی بابا بابا کریں گی بابا نظری نہیں ہونے سکینہ اٹھ بیٹی بابا نو مل لے سکینہ تے نہیں اٹھی پر بارو شیمر دی آواز آئی حسین جلدی کر باہر آ سکینہ نو اٹھا کے زینب دی گود وچ رکھیا تسی سویرے گھروں نکل دیو تے بڑیاں نو کہندے چھوٹیاں دا خیال رکھیا جے پر حسین جدوں خیمے چوں نکلے نا تے آخری باری مڑ کے جڑے الفاظ بولے وہ الفاظ سن خیمے والیو میری سکینہ دا خیال رکھیا جے میری سکینہ دا خیال رکھیا جے امام نے فرما کے سواری تے بیٹھے محمیز لگائی ایڑی ماری سواری ٹرتی نہیں وہ تے کان وچ فرمان لگے مینوں پتہ تس کو اللہ شان چپ کے تھک گئے ہیں
یار جڑے بندے نو 70-72 پتھر چکنے پہ جان دا کی حال ہو جاندے دا کی حال ہویا ہوئے گا جنہیں 71 لاشاں چکیاں ہوں میرے امام تھک کے چور ہو گئے پر سواری دکھانے جو فرما رہے میں نے پتا تو تھک گیا ہے پر تیرا میرا وعدہ رہا ان میرے بعد انہوں کوئی لاش نہیں چکنی پڑے گی ایک بار میں نے کربلا لے جاؤ بے وفائی نہ کری وہ گھوڑے نے آسمان بل بکھیا تے رو کے کہنے لگا اصحاب کہف نہ لگے تو کتا وفادار ہو جاتا ہے ساری زندگی سیدہ تیرے قدمی لگا رہے ہیں میری وفا تو شک نہ کر فرمایا ٹردہ نہیں گھوڑے جواب تو نہیں دیتا پر مڑ مڑ خیمے بل ویکھ دے کلیجہ پھٹ جاتا ہے میرے امام نے انج کر کے مڑ کے خیمے بل ویکھیا نا تو سکینہ نو ہوش آ گیا ہے اس سید پردہ دار سیدزادی خیمے جو تو نہیں نکل سکتی پر خیمے دے پردے دی اوٹ جو کہ انہیں نکے نکے ہاتھ جوڑ کے خیمے جو باہر نکال لینے تو گھوڑے بل ویکھ کے بھی آخ دیئے اجے بابا لے کے نہ جائیں تو میرا ویر اکبر گیا نہیں آیا تو میرا ویر عباس لے کے گیا نہیں آیا اجے بابا لے کے نہ جائیں میں بابا نہ بڑیاں گناہ کرنیاں نے اجے تے میں بابا رج کے ویکھے بھی نہیں میرے بابا لے کے نہ جائیں سکینہ نالے روندیے نالے کہندیے بابا اجے نہ جایا جے کہندیے بابا سکینہ مر جائے گی بابا نہ جایا جے جیسے میں رج کے ویکھے آئی نہیں میرے امام سواری تو زمین دے آؤ گئے سکینہ بڑھ کے سینے دے نال لایا فرمایا نہیں سکینہ ندی چپ کر جائیں جو نہیں قریبا سکینہ لے کے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا پردے سامج لیا کے دیاں نل بھی جلیں قریبا کہنے لگی بابا نہ جایا جائیں فرمایا نہیں سکینہ بیٹی میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب پوار لے آؤں کہنے لگی بابا میں نہیں جانا دینا نہ پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہ جانا میں بابا کی مونے اکھاں گی بابا نہ جایا جائیں مدینے کی دہنال جواں گی بابا نہ جایا جائیں ابو کی نوے اکھاں گی بابا کدے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ امی نل سو جائیں کہنے لگی امینہ تے اصغر سو گائیں فرمایا نہیں دیئے مدینہ دیا گلان نی کربلا دے کھلون بدل گئے نی امتے امینہ لسویں کریں گی اصغر قیامت تک بابا نال سوئیں گا او بابا دی گھوٹی چھ بین کے گلی پہ گئی کہنے لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے جاندیاں دس جاؤ یتیم کنوں آخرین فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا ہمیں سارے پہ آخرین تھوڑی دیر پاس سکینہ نے یتیم ہو جانا ہے میرے امام نے سکینہ نہ لایا یعنی سکینہ نگی دا باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ گھٹ کے جب ہمارے آؤ کہنے لگی بابا یتیم آؤ کرے آ جائے بابا یتیم نترج بیٹھے رو دینے یتیم دیوارہ نہ لگ کے رو دینے بابا یتیمہ نہ پوچھو دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا جنہ دھیاں دے باپ ٹر جاؤں اتے بھی رنگ لے ہوندیاں وانے نہ کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے میرے امام سینے لا کے روئی جا رہے آسمان دے فرشتیاں دیاں چیزیں نکل گئی آؤ وہ غلمان رون لگ پیں فرمایا زینب سکینہ مخیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جاؤ سیدہ زینب کھج کے سینے تلے اتارے آؤ کہنے لگی پھپی اماں تو گڑیاں بابا بیس لین دے تھوڑی دیر بات میں ویر نہیں لبناؤ میں بابا نہیں لبناؤ سیدہ زینب کھج کے سینے پہ اتار کے خیمے بل جا رہی آؤ نلے ربیاں فرما دیاں نے اس حالا مرنا نا ویر کسے دے میرا ہون نمانیاں تینا کس دین داؤں ویر نہ کوئی
اس کی دنیا تو لینا امام رہتے امام پہ مکہ دے کہ پیر مرنے بیڑا پھیلا اے باپ مرے اے محمد بشاؤ اے مجھ جاؤں دعوان جے میلا میرے امام رضی کربلا بل جار آؤ فری بیلا آیا نوجوانوں آئی بیلاشی جدوں تیروں پیاں بارشیں ہو گئی آؤ ایک تیر آؤ کہ میرے امام کی پیشانی کے لگے آؤ میرے امام نے آسمان بل بیٹھے آؤ فری بیلے سجدے چ گئے نال سبحان ربی اللہ پڑے آؤ پورا بھی رون لگ پیاں فرشتے بھی رون لگ پے پھر سارا بدن حسین سخیدہ تیراں نال پرتا پھر بھی سید ریت تقید عید نماز کھلوتا نیت نماز کھلوتا میری ملت دے نوجوانوں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول کہ چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کے نوک پر لیکن یزیدیوں کی